نال نال 7-8 سال دے معصوم بچیاں دے ہاتھ دے اندر شراباں طہورا دے پیالے بھرے ہوئے ہونے تے حور و غلمان لؤلؤ مکنون انج ٹمٹما رہے ہو سن جویں رات دی تاریکی دے اندر جگنو چمک رہا ہوندا ہے انجو جنت دے اندر کواکب تے ستاریاں طرح چمک رہے ہونے تے اے جمتی اقبل بعض مالا بعض ایک دوسرے دے سامنے بیٹھے ہونے تے انہاں نے پوچھنا ہے یار او فلانا بندہ بھی ساڈے نال رل کے جلسے سنن ویندا اے تقریر سندا رہندا ساڈے نال رل کے رہندا اے چلیے بندہ اج جنت چ نہیں پیا نظر آندا پتہ نہیں رب نے انہوں ساڈے نال جنت چ اعلی مقام دتا ہونا جے ساڈے برابر ہوندا تاج او بھی ساڈے نال بیٹھا ہویا چلیے جنت دے اندر ٹر پھر کے وکھائے ساڈا دنیا تے جو سنگی بیلی ہوندا اے اس نوں لب کے لے آویں تے رلے بسائیں گپاں مرسائیں جس وقت انہاں نے پوری جنت نوں پھر لینا انہاں نوں اٹھے او بندہ نظر نہیں آونا اس وقت انہاں نے ایک دوسرے نال مشورہ کرنا ہے اتھے تے دو ہی مکان یا جنت یا جہنم ہے جے جنت چ کوئی نہیں تو یقیناً دو گھر گیا پیا ہونا ہے اس وقت انہاں نے رب دے درخواست کرنی ہے ربا جو اجازت ہوئے تا ستل نجھا کے ویکھ لوائے اللہ نے فرمایا کہ ٹھیک تلے نجھا کے ویکھ لاؤ کہ تینوں اٹھی تو یار نظر آندا ہے تے بے شک تو کھلو کے ویکھ لاؤ جدوں انہاں نے تلے نجھا کے ویکھنا ہے انہاں نے سنگی اس جہنم وچ پیا ہونا ہے اس وقت انہاں نے پوچھنا سالک تو سموگ جیون کے تقریرہ سن دے آسے تو اج ساڈے نالوں نکھڑ کے جہنم وچ کیوں آیا پیا ہے جرم کیتا ہے کیڑا گناہ کیتا ہے جڑے گناہ دی سزا رب نے تینوں اج جہنم دتی اس نے اگوں آکھنا ہے رب دی عبادت نماز ادا کرندا رہنا تا اج میں بھی تواڈے کٹھے جنت چ میں تواڈے رلے تقریر تے سندا رہ گیا مگر عمل تے نیڑے نہیں گیا میں رب دے دین دا مذاق اڑائی رکھیا چھوڑو نمازاں نوں بس بندے دا عقیدہ ٹھیک ہونا چاہیے میں رب دے دین نال استہزاء تے مذاق کیتا نماز دے نمائندہ آج مجھے پتا لگا کہ جب تک بندہ دل چ رب دی محبت تے ڈر نہ پیدا کرے تے رب دی نماز علی عبادت دی حفاظت نہ کرے وہ تو ہی بندہ جنت دی ہوا بھی حاصل نہیں کر سکتا لہذا